حافظ تفسیر نقل کری با مسند ابی اعلا کے پڑے مسند باندھے یو حدیث تے لگ غور سرنا الفاظ واوے دا پیغمبر صحابی دے معاویہ ابن معاویہ اللیثی دا پیغمبر صحابی دے او دا اگر صحابی دے چلو ٹول عمر دا پانے کلاوی سارے مبارک نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے وہ مات جبریل راہ ہے مات جبریل نتا پوسو کا جبریل نتا دعوت دے را رخا کرا اور آرہ دے را زیادہ کرا سچل دے جبریل و قوی یا رسول اللہ ستا شاکر دا ستا صحابی معاویہ ابن معاویہ اللیسی دے وفات شوئے دے دار الصلاة فضائل وكافر زبن كسر بيكو